کدی توہین والا جملہ نہیں آکھنا، غلط گل نہیں کرنی۔ امام حاکم نے مستدرک کی ایک عجیب روایت نقل فرمائی ہے، انہیں فرمائے نبی علیہ السلام دے زمانے آپ دے سامنے کچھ بندے تذکرہ کرن لگے، ہاں جی یہ نبی تو چنگا ہے لیکن انہا خاندان چنگا کائیں نہیں۔ آپ نے توجہ نہ سنی جو بندہ کیا پیار دے کیا مذاکرہ ہے، وہ ایک مثال لیتی بڑی گندی، وہ کہ مثال انہیں ہے جی میں کوڑا کرکٹ دے ڈھیر وچوں کھجی دا درخت نکل آوے۔ گل سمجھ آئیے؟ کوئی نہیں سمجھ آئی؟ کوڑے کرکٹ دا ڈھیر ہاں وچوں درخت ایک نکل آئے، نبی دا خاندان چنگا کائے نہیں، وچوں نبی چنگا پیدا تھا۔ حضور علیہ السلام نے جب گل سنی آپ دا چہرہ مبارک متغیر تھی گیا۔ آپ نے فرمایا کتنی غلط گل پہ کریں دے ہو، کیسی گندی بات میری طرف منسوب پہ کریں دے ہو۔ جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے جنہیں مخلوق کو پیدا کیتا پھر مخلوق دے دو طبقے پیدا کیتے، عرب عجم، عرب عجم۔ پھر اللہ نے میں محمد کو اون طبقے وچ رکھیا جرا اللہ دا پسندیدہ ہا، وہ ہا عرب دا طبقہ۔ پھر اللہ پاک نے قبیلے بنائے، خاندان بنائے، انہیں وچوں قریش والا خاندان اللہ دا پسندیدہ ہا، اللہ نے میں محمد کو انہیں وچ رکھیے۔ پھر اللہ پاک نے گھرانے پیدا کیتے، حضرت نبی علیہ السلام نے فرمایا پھر اللہ پاک نے بنو ہاشم نو پیدا کیتا، اللہ پاک دا پسندیدہ گھرانہ ہا، اللہ نے میں محمد کو بنو ہاشم وچوں پیدا کیتا۔ پھر اللہ پاک نے بنو ہاشم دے وچوں میرا دادا عبد المطلب پیدا کیتا، عبد المطلب وچوں میرا بابا عبداللہ پیدا کیتا۔ حضرت نبی نے فرمایا میرے امتیو میں تانوں گل دساواں، میرا بابا بھی تورے بابے کنے بہتر ہے، میرا خاندان بھی تورے خاندان کرے بہتر ہے۔ تو بھائی خیال کرنے، بے ادبی نہیں کرنی، گستاخی نہیں کرنی، یہ بڑا خطرناک جرم ہے۔ چھوٹی جی بے ادبی تھئی زندگی دی ساری محنت برباد تھئی ویسی۔ بے ادبی کرے بچنے، نبی صحیح دا احترام کرنے، نبی دے فرمان دا احترام کرنے، نبی دے طریقے دا احترام کرنے، حضرت نبی دی نبوت دا احترام کرنے، حضرت نبی دی شان تے مقام تے مرتبے دا احترام کرنے۔ مدنی کریم 14 طبقہ دے سردار، دونوں جہاناں دے سردار، نبیاں تے رسولاں دے سردار، نور تے بشر دے سردار، اولین تے آخرین دے سردار، کارخانہ کائنات دے اندر پاک پیغمبر جیسی ہستی نہ آج تک پیدا تھی نہ قیامت تک پیدا تھی سی۔ بادس خدا بزرگ تو ہی قصہ مختصر سونے دا درجہ رب تو گھٹے تیرا دی ساری مخلوق تو وعد دے۔ نبی نال سچی محبت کرو، نبی دے صحابہ نال سچی محبت کرو، نبی دے خاندان نال سچی محبت کرو، نبی دے رشتہ دار نال سچی محبت کرو۔ اور آپ علیہ السلام نے ایک خصوصیت بیان فرمائیے اپنے خاندان دے بارے، اپنے رشتہ داریں دے بارے، اپنے اہل بیت دے بارے، اپنے صحابہ دے بارے۔ حضرت نبی علیہ السلام نے فرمائے کل سبب ونسب وسحر ينقطع یوم القیامہ، جب قیامت دا دن آیا تہاڈا نسب ختم تھی ویسی، تہاڈا سسرال بھی ختم تھی ویسی، تہاڈے داماد بھی ختم تھی ویسن، الا سببی ونسبی وسحری، لیکن میرا نسب بھی باقی راسی، میرا خاندان بھی باقی راسی، میرے والدین بھی باقی راسن، میرے سسرال بھی باقی راسن، میں محمد دے داماد بھی باقی راسن۔ یعنی یہ رشتہ دائمی رشتہ ہے۔ اگر ابو بکر نبی دا شوہر ہے تو دائمی ہے، اگر عمر نبی دا شوہر ہے تو دائمی ہے، اگر عثمان نبی دا داماد ہے تو دائمی ہے، اگر علی نبی دا داماد ہے تو بولیں دے نہیں وے۔ علامہ شامی اپنی کتاب ایک عجیب واقعہ لکھے کہ سیدہ فاطمہ رضی